لاہوریو اللہ دے سامنے استغفار دیاں تسبیحاں کردے رہیا کرو، پڑھدے رہیا کرو۔ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ پڑھدے رہیا کرو۔ اللہم اغفر لی ما قدمت وما اخرت وما اسررت وما اعلنت وما انت اعلم به منی وانت المقدم وانت المؤخر لا الہ الا انت۔ اللہ میرے اگلے معاف کر دے، میرے پچھلے معاف کر دے، جڑے جان بوجھ کے کیتے نے معاف کر دے، جڑے انجانے دے وچ کیتے نے معاف کر دے، جڑے اگوں ہونے نے معاف کر دے۔ اللہ سونے تو ہی جانن والے معاف کرن والے۔ پڑھدے رہیا کرو۔ اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ ربنا ظلمنا أنفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي۔ رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي فَهْمًا۔ رب ارحمهما كما ربياني صغيرا۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ قال الله تبارك وتعالى في مقام آخر: ألا تعبدوا إلا الله
إنني لكم منه نذير وبشير وإن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ويؤتي كل ذي فضل فضله وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير قال الله تبارك وتعالى في مقام آخر فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم منهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم مطوارا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس پروردگار عالم نے سانو سارے آنو اپنی پاک اور برکتاں والے عزتاں والے گھر دے اندر جمع فرمائے اللہ کو دعائے اللہ کریم ساڑا سارے آدائی تھے آنا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ سانو استغفار کرنے والی زبان عطا فرما دے اللہ سانو انجدہ بنا دے اسی تینو پسند آ جائیے پچھلے خطبہ جمعۃ المبارک تو آپ احباب دے سامنے استغفار دی اہمیت استغفار دی فضیلت استغفار دیاں برکتاں قرآن و حدیث دی روشنی دے اندر بیان کرن دی کوشش کر رہے ہیں آج بھی انشاءاللہ تعالی اس مختصر جے ٹائم دے اندر میں آپ احباب دے ذہن نشین بات کرنا چاہنا بندہ جنیاں مرضی نیکیاں کردہ ہوئے جنہیں مرضی نفل و نوافل پڑھدہ ہوئے ذکر و اذکار کردہ ہوئے تلاوت کردہ ہوئے اللہ دی راہ دے اندر خرچ کردہ ہوئے اللہ نال جتنا مرضی تعلق مضبوط ہوئے پر انہوں استغفار چھڑنا نہیں چاہیے استغفار کردیاں رہنا چاہیے آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نالوں زیادہ اللہ دا محبوب کیڑا ہے اللہ دے قریب کیڑا ہے اللہ دے سامنے لمبے لمبے قیام کرن والا کیڑا ہے اللہ دے سامنے
لمبے سجدے اور رکوع کرنے والا کیڑا ہے؟ میرے نبی نالوں زیادہ اپنے رب دے قریب کیڑا ہے؟ اللہ نال پیار کون کر دے میرے نبی نالوں زیادہ؟ فرمایا لوگو اللہ دی اس کائنات اندر میرا خلیل صرف اللہ ہے، یعنی میرا جگری دوست اللہ ہے، میرا جینا بھی اللہ واسطے، میرا مرنا بھی اللہ واسطے، دن رات اللہ واسطے، میری جان، میرے بیوی بچے، میری آل اولاد، سب کچھ اللہ واسطے۔ پر نبی علیہ السلام فرماندے نے میں دن دے اندر 70 تو زیادہ مرتبہ استغفار کرنا۔ صحابی رسول سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دیاں سب تو زیادہ احادیث نقل کر کے امت تک پہنچان والا ابو ہریرہ 24 گھنٹے نبی پاک دی خدمت دے اندر مسجد نبوی دے اندر حاضر رہن والا، ہر وقت اللہ دے دین نو سکھن والا، نبی پاک دے نال نال رہن والا، گھر والیاں دا کوئی فکر نہیں، بیوی بچیاں دا کوئی فکر نہیں، مالو متا دا دنیا نا دی شے کوئی نہیں، ہر وقت حدیثاں لکھ دے پڑھ دے لوکاں نو یاد کروان دے۔ پر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر آ جاندے اور قرآن پڑھنے والے بچیاں دا ترلا مار دے کہ میرے واسطے اللہ کو معافی منگو، بچیو اللہ نو نہ لے کے کہو اللہ ابو ہریرہ نو معاف کر دے۔ جدوں بچے دعا کر دے حضرت ابو ہریرہ آمین کہندے۔ امیر المومنین، خلیفۃ المسلمین، سسر رسول، داماد علی، مراد نبی، جن دے ایمان دے خوف تو شیطان رستہ بدل لیندے، جن دے بارے میرے نبی نے فرمایا میرے تو بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندا، لا نبی بعدی۔ او عمر راتاں نو اٹھ اٹھ کے روندا اور قرآن پڑھن والے بچیاں نو کھلار کھلار کے کہندا میرے واسطے دعا کرو اللہ میرے گناہاں نو معاف کر دے، اللہ میری زندگی اللہ اکبر اللہ تیری راہ دے اندر گزریے، میرے آخری معاملے آسان کر دے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ ہائے جس دا حیا آسمان دے فرشتے بھی کر دے نے، فرمایا میریاں 40 بیٹیاں ہور ہوندیاں ایک ایک کر کے تیرے نکاح دے اندر دے دیندا۔ عثمان دے قتل دا بدلہ لین واسطے 1400 صحابہ موت دی بازی لان واسطے تیار، اللہ نے 1400 دے 1400 دیاں جیباں نو جنت دے ٹکٹاں نال بھر دیتا۔ عثمان دے قصاص واسطے 2 بڑیاں جنگاں ہوئیاں، جنگ جمل، جنگ صفین، ہزاراں لکھاں لوگ شہید ہو گئے۔ اتنا نیک، اتنا حیا والا، اتنا اللہ تو ڈرن والا، آپ فرما دینے مینوں جمعہ یاد نہیں جیڑا جمعہ میں پڑھیا ہوئے یا پڑھایا ہوئے تے جمعے تو پہلے اللہ دی راہ اندر غلام آزاد نہ کیتا ہوئے۔ جس ہاتھ نال میں نبی پاک دی بیعت کیتی ہے دوبارہ انہوں کدی شرمگاہ دے نیڑے نہیں لے کے گیا۔ حضرت عثمان
آندے نے میں گھر دے غسل خانے چ غسل کرنا کپڑیاں سمیت غسل کرنا کپڑیاں سمیت کر دے غسل خانے دے اندر غسل کرنا او عثمان قبر نو یاد کر کے روندہ ہے تے روندیاں روندیاں داڑھی تر ہو جاندی ہے استغفار کر دے مومنہ دی ماں عائشہ سارے پڑھو رضی اللہ تعالی جا کے بیٹھیا کرو رضی اللہ تعالی عنہا جنہیں بارے نبی پاک نے فرمایا نہیں عائشہ ساری کائنات دیاں عورتاں دی سرداریں عائشہ تیرا اللہ دے ہاں مقام ایسا ہے ساریاں بیویاں دے بستر تے وہی رک جاندی ہے پر تیرے بستر تے وہی جاری رہندی ہے اللہ تینوں سلام بھیج دے عائشہ میرے واسطے موت دے مراحل آسان ہو گئے جدوں مینوں جبریل نے آکھیا تو جنت دے اندر میری بیوی ہوئے گی عائشہ تیری تطہیر اندر اللہ نے قرآن نازل کیتا اماں جی عائشہ رو کے آندیاں نے کاش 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 میں ایک تنکا ہوندی کاش میں درخت دا ایک ٹکڑا ہوندی جنوں جلا دیتا جاندہ ہوا دے اندر اڑا دیتا جاندہ اللہ دے سامنے کھلونا نہ پہندہ اے صحابہ اور صحابیات دینا طبیعتہ نے صحابہ اور صحابیات دا ایمان ہے کہ جنہ دیاں جیباں جنت دے ٹکٹاں نال پریاں پیاں نے کہ جنہ نو ویکھن والیاں تے اللہ نے جہنم دی اگ حرام کر دیتی ہے کائنات والے ہو والسابقون الاولون والمہاجرین والانصار جنہ دے ایمان دیاں گوائیاں خود اللہ پہ دین دے جنہ دے ایمان نو اللہ نے ساڑے واسطے کسوٹی اور نمونہ بنایا اور جنہ دے بارے اللہ نے آکھیا لوگو تو انو سارے انو میں عزتاں دیتیاں نے ایمان دی وجہ تو اچھی بولو کا دی وجہ تو جنہوں اللہ نے زبان دیتی ایک بری حلالو کا دی وجہ تو پر میں ایمان نو عزتاں دیتیاں نے نبی دے یاراں دی وجہ تو وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون مجلس دے اندر بیٹھیاں بیٹھیاں رو رو کے بے ہوش ہو جاندے اللہ دے نبی اثر تو بعد صحابہ دے سامنے قیامت دا ذکر کر رہے نے آپ اٹھ کے چلے گئے واپس آئے مغرب دا ٹائم قریب ہے تے صحابہ اوتھے ہی بیٹھے رو رہے نے اج میرے تواڈے کنا تے جوں نہیں رینگ دی گناہ تے گناہ کری جانے دل کاڑے کری جانے دلانو سیائیاں دے نال پر چکے نیکی تے بدی دی پہچان بھی موک گئی ہے پر اللہ دا خوف نہیں آمبا آئیے ذرا غور کیجئے آمینہ بلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگو اللہ دی عبادت کرو بے شک تسی اون دی طرف لوٹ کے جانے اللہ کو ڈر دے رہو اور اللہ دیاں بشارتاں سن دے رہو اور اللہ کو معافیاں طلب کر دے رہو اون دی طرف رجوع کر دے رہو اللہ کریم دنیا دی بہترین زندگی عطا کرے گا اللہ اکبر اللہ کرنا کیے استغفار کرنے اچھی بولو کی کرنے اچھی بولیو کی کرنے صحابی رسول اللہ دے نبی فرماندے نے چاہنے تیری زندگی چو غم تے پریشانیاں ختم ہو جان دن دے وچ 70 بری پڑھیا کر استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ اس وظیفے دے بارے آمینہ دے لال فرماندے نے لوگو جیڑا بندہ 3 مرتبہ اے دعا پڑھ لیں دے میدان جنگ دے اندروں میں دوڑے ہوئے اللہ انہوں معاف فرما دینا ہے پڑھئے تے صحیح کریے تے صحیح ان دی رحمت دا سمندر ٹھا ٹھا پہ مار دے
پر اسی سمندر دے کنارے کھلو کے وینے پہ چھال ماریے کہ نہ ماریے، چھال ماریے کہ نہ ماریے۔ آئیے اللہ دی رحمت دے سمندر دے اندر چھال مار لئیے، اس تو پہلے کہ قبر دے اندر چھال بچ جائے۔ اللہ سانو موت تو پہلے توبہ دی توفیق نصیب فرما۔ آمینہ دے لال حضرت محمد، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والو، رب کائنات دے نبی آپ دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو، اللہ فرماندے نے مسلمانوں دنیا آخرت دے اندر اطمینان چاندے ہو، خوشیاں چاندے ہو، اللہ فرماندے نے دلاں دا سکون چاندے ہو، چین چاندے ہو، حلال رزق چاندے ہو، نیک اولاد چاندے ہو، چنگے کرتے چنگیاں سواریاں دے طلبگار ہو، اللہ اکبر، اللہ قرضے تو پناہ چاندے ہو، لوکاں دیاں گلاں تو پناہ چاندے ہو، تانو تشنی تو بچنا چاندے ہو، پریشانیاں تو بچنا چاندے ہو، استغفار شروع کر دے ہو۔ میں رب تواڈے نال وعدہ پیا کرنا ہوں، حضرت نوح علیہ السلام اپنے بیٹے نو فرما رہے نے، پترا استغفار کر لے، اللہ تینو مال بھی دے گا، اولاد بھی دے گا، تیری زندگی دے پچھلے گناہ بھی معاف کر دے گا۔ اللہ فرمانے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا مَا لَكُمْ لَا تَرْجُونَ لِلَّهِ وَقَارًا۔ لاہوریو ضروری نہیں بندہ گناہ کرے پھر استغفار کرے، بندہ برائی کرے پھر استغفار کرے۔ اللہ اکبر، اللہ نیکیاں کرنے والوں، نمازاں پڑھنے والوں، قرآن دیاں تلاوتاں کرنے والوں، ذکر و اذکار کرنے والوں، دن رات اللہ دے سامنے استغفار دیاں تسبیحاں کردے رہیا کرو، پڑھدے رہیا کرو۔ استغفر اللہ استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ پڑھدے رہیا کرو اللہم اغفر لی ما قدمت وما اخرت وما اسررت وما اعلنت وما انت اعلم به منی وانت المقدم وانت المؤخر لا الہ الا انت۔ اللہ میرے اگلے معاف کر دے، میرے پچھلے معاف کر دے، جڑے جان بوجھ کے کیتے نے معاف کر دے، جڑے انجانے دے وچ کیتے نے معاف کر دے، جڑے اگوں ہونے نے معاف کر دے۔ اللہ سونے تو ہی جانن والے معاف کرن والے، پڑھدے رہیا کرو اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا۔ اللہ سونیا میں اپنی جان تے بڑے ہی ظلم کر بیٹھا وہاں، ظلمن کثیرا۔ کون پیا کہندے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، بلند آواز نال پڑھیا کرو رضی اللہ تعالی عنہ، جنہ دے بارے اللہ فرمانے نے انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ جنہیں بارے میرے نبی فرماندے نے میری امت دا پہلا شخص جنت دے اندر جڑا جائے گا ان دا نام ابو بکر ہے۔ دنیا پہ ساریاں بے قرضے دے چلا، لیکن ابو بکر دا قرضہ اللہ عطا کرے گا۔ کون ابو بکر ہے؟ جنہوں رب کائنات نے سپیشل اپنا دیدار کروانے۔ کون ابو بکر ہے؟ جنہوں جنتیاں دا چراغا کھیا گیا ہے، پہلا مسلمان، پہلا صحابی، پہلا یار، پہلا مددگار، بچپن دا یار، جوانی دا یار،
بڑھاپے دا یار، جنگاں دا یار، دکھاں دا یار، سکھاں دا یار، حضر دا یار، قبر دا یار، حشر دا یار، حوض کوثر دا یار، جنت دا یار، رو رو کے دعاواں کر دے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی فاغفر لی فاغفر لی ما قدمت وما اخرت اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی فاغفر لی انکا انت الغفور الرحیم. لوگو ایتے صحابہ نے نبیاں دیاں مثالاں نے نبیاں دیاں مثالاں نے پچھلے جمعے دے اندر میں بیان کیتا ہے. ایک عام امتی اللہ اکبر اللہ استغفار کرنے والا حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ مسجد دے اندر عشاء دی نماز پڑھیے. مسلمانوں نماز پڑھن تو بعد حضرت امام صاحب مسجد دے اندر لیٹ گئے نے. وقت دا امام ہے، وقت دا امام ہے، وقت دا امام ہے. سارے مولوی ایک پاسے، امام محمد بن حنبل ایک پاسے، بادشاہ ایک پاسے، امام محمد بن حنبل ایک پاسے، فوجاں ایک پاسے، امام محمد بن حنبل ایک پاسے. ایسا کوڑا جڑا ہاتھی دی پشتے لگے، ہاتھی اپنیاں دوویں لتاں انج زمین تو اٹھا لوے. روز کوڑے بجدے نے، ایک نہیں دو نہیں کئی سال تک قید دیاں صحبتاں برداشت کی دیاں حضرت امام احمد بن حنبل نے. مسلمانوں اللہ نے مینوں زندہ رکھیا، میں امام صاحب دی سیرت جمعہ پڑھاواں گا. گل مختصر کردہ جاواں. امام احمد بن حنبل سب نالوں بڑی کتاب حدیث دی لکھن والے امام احمد بن حنبل رحمہ اللہ اللہ اکبر اللہ. جتھے کوڑا وجد ہے گوشت نگلاند ہے، جسم تے سوراخ بن گئے نے، جسم تے سوراخ بن گئے نے. ایک دن پریشان بیٹھے نے تے جیل دے اندر نال دا ڈاکو نال دا قیدی بول کے آندے امام صاحب ٹھلیاں نہ پیو، پریشان نہ ہوئیو. اللہ اکبر اللہ، میں چور ہاں، کئی باری جیل اندر آیا ہاں، کئی باری پھڑیا گیا ہاں، کئی باری کوڑے پے نے، پر میں چوری تو بعد نہیں آندا. امام صاحب تسی تے اللہ واسطے آئے ہو، اللہ دی رضا واسطے آئے ہو، اللہ دے قرآن واسطے آئے ہو. امام صاحب ڈٹے رہنا. امام صاحب فرماندے نے لوگو جڑی تھوڑی بہتی نرمی سی میرے دل اندروں اللہ نے وہ بھی ختم کر دیتی. امام صاحب دی بیٹی تہجد دے وقت امام صاحب دی دعا سن دیئے تے امام صاحب ہر دعا دے اندر اس ڈاکو واسطے دعا کر دینے، اس چور واسطے دعا کر دینے. ایک دن بیٹی نے پوچھ لیا، آندیے ابو کندے واسطے دعا کر دے ہو؟ کوئی رشتے دار ہے، کوئی قریبی ہے، کوئی جانن والا ہے. فرمایا نانا بیٹی جیل دا قیدی او چور جنہیں مینوں استقامت دا درس دیتا، جنہیں مینوں ڈٹن دا درس دیتا، جنہیں مینوں کھڑاؤں دا درس دیتا حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی. مسلمانوں وقت دا امام ہے جندے جنازے دے اندر اس وقت 7 لاکھ دے قریب لوکاں نے جنازہ پڑھیا. 7 لاکھ دے قریب لوکاں نے جنازہ پڑھیا. لوکی گھراں دا سامان ویچ ویچ کے کشتیاں دا کرایہ ادا کر کر کے امام صاحب دا جنازہ پڑھن جا رہے نے. لوگو امام صاحب مسجد دے اندر آئے نے تے خادم کہندے اٹھو میں دروازے نو تالا مارنے. جی میں ساڑی روٹین ہے، اسی مسجد دے اندر کسے نو آرام کرن نہیں دین دے، کسے نو لیٹن نہیں دین دے، کسے نو بیٹھن نہیں دین دے. حالانکہ نہ مسجداں دے اندر اللہ دی قسم ہے میرے نبی دے یار سویا کر دے، میرے نبی دے یار آرام کریا کر دے.
پلولا کریا کر دے، راتاں رکیا کر دے، انہاں مسجداں دے اندر عدالتاں لگیا کر دیاں، انہاں مسجداں دے اندر حبشی ترتب کیتا کر دے۔ میری نبی علیہ السلام دی ماں عائشہ فرمانیاں نے اللہ دے نبی عید دا دیہڑا میں موڈے تے سر اللہ دے نبی دے موڈے تے چہرہ رکھیا، حبشی کرتب کر رہے نے، حبشی مسجد دے اندر تلواراں دے نال نیزیاں دے نال کھیڑ دے پینے، مسجد دے اندر مسلمانوں خاص کر کے چٹیاں داڑیاں والے بابے، چٹیاں داڑیاں والے بزرگ جنہاں نو مسجد دے اندر بچے چنگے نہیں لگ دے، جنہاں نو مسجد دے اندر بچے نٹھ دے پج دے چنگے نہیں لگ دے، انہاں واسطے گل کر رہا واں اللہ کولوں ڈر جاؤ، خدا دی قسم ہے نہیں تے تہجداں برباد ہو جان گیاں، نہیں تے تہاڈیاں تکبیراں تہاڈیاں اذاناں کسے کم نہیں جے رہنا، مسجد دیاں خدمتاں کسے کم نہیں جے آنیاں جے تسی بڑیاں دا ادب نہ کیتا، چھوٹیاں تے شفقت نہ کیتی۔ فرمایا میری امت دے اندروں نہیں جڑا بڑیاں دا ادب نہ کرے، چھوٹیاں نال پیار نہ کرے، جس نبی دا کلمہ اسی پڑھے ہے، اللہ دی قسم ہے ایک بدو مسجد دے اندر پیشاب پیا کر دے، پیشاب پیا کر دے، صحابہ روکن واسطے اگے ودے نے، میرے نبی نے بیلیاں نو روک دیتا، بیلیو ایک باری کھلو جاؤ، انج روکو گے کتے تکلیف پریشانی نہ بن جائے، اے مسجد ہے اتھے بچیاں نو آن دے، بچیاں نو اپنا دل لان دے، بچیاں نو نٹھن دے، پجن دے، کھیڈن دے۔ خدا دی قسم ہے مسجد صرف نماز واسطے نہیں، مسجد اللہ دا ڈیرہ ہے، اچھی بولو کندا ڈیرہ ہے، نہیں بولے کندا ڈیرہ ہے، اللہ دا ڈیرہ ہے، اس ڈیرے نو آباد رہن دے، بچے آن کھیڈن، اللہ اکبر اللہ لیٹن آرام کرن، اے مسجد اللہ دا کارے، کسے چودھری دی جاگیر نہیں، کسے دے ڈیرے تے جان گے، کسے دے کلب اندر جان گے، کسے دے ویڈیو سینٹر جان گے، کسے دیاں گیماں دے اندر جان گے، برباد ہو جان گے، عزتاں لٹیاں جان گیاں، بڑیاں صحبتاں دے اندر بین گے، مسجد دے اندر آن گے، اللہ دا قرآن سنن گے، اور کوئی نہیں، اللہ دے قریب ہو جان گے، اللہ دے یار بن جان گے، گل دور جاندی جا رہی ہے، اے مسجد دا خادم ہے، اے آندہ اٹھو میں نہیں جانتا تسی کون ہو، حالات ٹھیک نہیں، حالات ٹھیک نہیں، اسی مسجد دے اندر سون نہیں دینا، وقت دا امام ہے احمد بن حنبل انج کر کے گلی اندر نکلیا، ایک نان بائی ہے، روٹیاں لان والا، روٹیاں لان والا، نان بنان والا، آندھے اللہ والے تو مسافر ہے، آج دی رات میرے گھر آرام کر لے، لوگو گلاں وان سونیاں کرنے آ، میرے نالوں وڈا وہابی کوئی نہیں، میرے نالوں وڈا سنی کوئی نہیں، میرے نالوں وڈا نیک کوئی نہیں، میرے نالوں وڈا تہجد گزار کوئی نہیں، میرے نالوں وڈا اللہ دے قریب کوئی نہیں۔ کدی کسے مسلمان نو گھر رات رہن دی اللہ اکبر اللہ ٹھہرن دی دعوت دیتی ہوئے، کدی کسے مسافر نو کھانا کھلایا ہوئے، کدی کسے غریب دا ڈھڈ بھریا ہوئے، کدی کسے نو رات گزارن دی جگہ دیتی ہوئے، امام صاحب ٹر پے نے، خادم نہ لڑے نہیں، اے نان بھائی اپنے کر لے گیا، ہن سنیو سنیو، اے آٹا پیا گن دے، ہر مکی دے نال استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ امام صاحب منجی تے بیٹھے، اکھاں دے اندر پانی آ گیا، اللہ دے نبی علیہ السلام دا یارے آندے بیلیا انہا استغفار کرنے تینوں کوئی فائدہ بھی ہوئے، آندے اللہ دیا بندیاں میں تینوں جاندہ نہیں، پر یاد رکھ لے اس استغفار دی برکت نال اللہ نے رزق بھی دیتا، بچے بھی دیتے، اولاد بھی دیتی، مال بھی دیتا، رب کائنات نے خوشحالیاں بھی دیتیاں، میری ہر آرزو پوری ہو گئی ہے، پر ایک خواہش باقی ہے۔ امام صاحب فرماندے نے کیڑی خواہش باقی ہے؟
کیڑی خواہش باقی ہے اے آٹا گندا کہندے میں اللہ کونوں بڑی دیر دی دعا کرنا پیاواں وقت تک امام ہے جندہ نام ہے احمد بن حنبل لوگی بڑیاں تعریفاں کر دینے کتی ہوندہ دیدار ہو جاوے کتی ہوندے نال ملاقاتاں ہو جاون میریاں ساریاں خواہشاں پوریاں حضرت امام صاحب چار پائی تو اٹھے نے تے اکھاں پارائیاں آندے نے اوے آٹا گنن والیا روٹیاں لان والیا تیرے استغفار دی برکت نال اللہ مینوں کنوں پھڑ کے تیرے بوبے تے لے آیا ہے میں وقت دا امام احمد بن حنبل میں احمد بن حنبل اللہ اکبر اللہ پڑھتے صحیح کرتے صحیح استغفار دے کر اللہ دیاں نہ شکریاں ہی کرتا رہنے اللہ دے گلے ہی کرتا رہنے اللہ رب العزت دے بارے زبان درازیاں ہی کرتا رہنے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِ دینے کسے بندے کھڑوں سنیا ملک دے حالات ٹھیک نے کدی کسے نے نہیں آکھیا گھر دے حالات ٹھیک نے کدی کسے نے نہیں آکھیا میں چنگا کھانا وا کدی کسے نے نہیں آکھیا میں چنگا پانا وا لوگو رب کائنات دی قسم ہے اے سندھ والے پاسے چلے جاؤ لوکی چھپنا دا پانی پیندے نے اوتھوں مگر مچھ پانی پیندے نے اوتھوں مینڈک پانی پیندے نے اوتھوں گندے جانور پانی پیندے نے اوتھوں انسان پانی پیندے نے اللہ تینوں صاف پانی دی نعمت دے رہے ہیں اماں جی فرماندیاں نے لوگو کئی دن گزر جان دے ساڑھے گھر دے اندر چولہا نہیں سی بندا پر نہ شکری نہ دی شے کوئی نہیں 3 ٹائم راج کے کھانا ہے پراٹھے کھانا ہے 2 ٹائم راج کے کھانا ہے اللہ نے تینوں کدی بھکھیاں سون نہیں دیتا پھر بھی کہنا ہے حالات ٹھیک نہیں مہنگائی بڑی ہے دن با دن پریشانی ہے آ تینوں تیریاں پریشانیاں دا حل دساں اللہ دے سامنے رویا کر استغفار کریا کر لمبیاں چوڑیاں دعاواں نہیں آندیاں تے کثرت نال پڑھیا کر استغفر اللہ یار عربی دے اندر نہیں آندا عربی دے اندر نہیں آندا کوئی گل نہیں اللہ نو پنجابی بھی سمجھ آ جاندی ہے اللہ دے سامنے بہ جا تے رو رو کے کیا کر اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے کتھے یاد آئے اللہ اکبر اللہ بابا جی رحمہ اللہ تعالی اللہ اکبر اللہ جڑے اپنی زبان تو عصر دی نماز تو لے کے مغرب دی نماز تک ایک کوئی جملہ ادا کر دے رہیں دے اللہ میں تیرے تے راضی ہاں چور صاحب کی نہ ہے ہاں نہیں اللہ چوک دادو دے رہن والے میاں باقر رحمہ اللہ ہے کی کہیں دے اللہ میں تیرے تے راضی ہاں اللہ میں تیرے تے راضی ہاں تیرے تے راضی ہاں تیرے تے راضی ہاں عصر تو مغرب تک پڑھی جاندے نے مغرب تو عشاء تک پڑھی جاندے نے رات پڑھی جاندے نے دنے پڑھی جاندے نے کسے پوچھن والے پوچھیا مولانا ایک ہی پہ کر دے ہو اگوں رو کے آندے نے میں اپنے رب نو کہنا اللہ میں تیرے تے راضی ہاں 1000 وری کہنا لاکھ وری کہنا جے میرا رب مینوں ایک وری کہہ دے باقر میں تیرے تے راضی ہاں میرا کام بن جانے کون مولانا باقر رحمہ اللہ لوکاں دے گھراں دے اندروں سکیاں روٹیاں کٹھیاں کرنیاں پانی دے اندر ڈبو کے اپنے طالب علماں نو کھانا کھلانا آپ بھکھیاں رہنا اج لوکی نہ لیندے نے اللہ کولوں ڈرن والیاں دا مسلمانوں اللہ دی قسم ہے حالات نہیں جے بدل سکدے جنہ چکر اسی اپنے آپ نو نہ بدلیا اللہ نال عہد کر لو اللہ نال وعدہ کر لو اسی ڈرامے بازی بنائیے کوئی گل نہیں رمضان آ رہے ہیں میں توبہ کر لواں گا میں توبہ کوئی گل نہیں جنی کہ پینی ہے پی لواں پھر میں توبہ کر لواں گا
چھتی چھتی میرے لا پھر رمضان آ لڑا ہے کیونکہ رمضان چ میں زنا نہیں کرنا تے ہن زنا کر لئیے سود دا لین دین چھتی چھتی کر لا جوا کھیڈ لا بدکاری کر لا جڑا پٹھا کام کرنا ہی رمضان تو پہلے پہلے کر لا کیونکہ رمضان آنے والا ہے رمضان آنے والا ہے رحمتاں دا مہینہ کہا دا مہینہ جی اچھی بولے ہو اللہ جڑا اچھی بولے ہو تے رحمت کر دی کہا دا رحمت تے رحمت لین واسطے پانڈا گندا ہونا چاہیے کہ صاف اسی کی کرنے پہ ہیں پانڈا گندا کرنے پہ ہیں دل والا پانڈا گندا کرنے پہ ہیں رحمت پا کے نا اچھی بولو رحمت نہیں بولے رحمت تے پا کے تے پاک جگہ تے ہی ہونی ہے فضل پا کے پاک جگہ تے ہوئے گا کرم پا کے پاک جگہ تے ہوئے گا اللہ پا کے اللہ پاک بندے نو بیلی بنائے گا تو آنا ہے پانڈا جنہ گندہ ہو سکتا ہے کر لما پھر رمضان تینوں کی نے کیا بھی رمضان تھی کر تو زندہ رہنا ہے گرنٹی ہے گرنٹی انیاں جوان موتاں تیرے تے میرے سامنے ہو رہی ہیں نہیں پر سانو اثر ہی نہیں ہو رہا وجہ کی یہ خدا دی قسم وجہ حرام کھوری ہے اسی حلال کھانا چھڑ دیتا ہے حلال تے حرام دی تمیز ہی نہیں رہی ہر بندہ کسی نہ کسی طریقے دے نال سود وچ ڈوبے ہے مارو گرے بانچ چاہتی اور کچھ نہیں ایڈوانس لے کے سود چ ڈوبے ہے لین دیو موبائل تے ایڈوانس کے نہیں ہیں او مولویاں نے گلاں بنائیاں نے تو کری جا اپنی ماں نال زنا اللہ نال جام 10 درہم حج تے خرچہ ہے کنے درہم اچھی بولیو کو پھاڑ کے نہ لے جے تو کنے درہم 10 ایک حرام دے اللہ فرماندے نے جا دفع ہو جا تیرا حج عمرہ قبول ساڑھے سارے ہی بینکاں دا نظام حرام دا حکومتی نظام ہیں جی ہن میں بہتا گاہ نہیں جانا کہ جمعے دے بعد چوکی نہ لے جانا کیونکہ جڑا اتنے چنگی گل کردا ہے نا یا ماریا جاندہ ہے یا پھڑیا جاندہ ہے سود لعنت ہے سجا چوکے غیرت نہ بولو سود کی ہے ہر غیرت مند مسلمان سجا چوکے بولے سود سارے غیرت نہ بولو سود حکومت لوے تے پھر بھی لعنت ہے عام بندہ لوے پھر بھی لعنت ہے نیک لوے پھر بھی لعنت مولوی لوے تے بینکاں دے وچ ٹوٹل نظام لکھن والا گواہ بنن والا لین والا دین والا سارے گناہگار اے جی میں تے شراب بیچنا ہوا میں کدی پیتی نہیں میں کدی پیتی اور جی میں پین والا مجرم ہے ایویں سہولت کار بھی اے تے پاکستان دا بھی قانون ہے کہ جڑا سہولت کار ہے وہ بھی مجرم ہے اللہ اکبر جب تک اللہ تے اللہ دے رسول نہ جنگ نہ چھڑی کچھ بھی نہیں ہونا ایک ایٹم بم نہیں 2 بنا لو 3 بنا لو 100 بنا لو کسے کام دے نہیں اللہ تے اللہ دے رسول نہ جنگ چھڑو گے اللہ تو اڑتے رحمت کر دے گا استغفار اللہ دا نبی آدم رو رو کے استغفار پیا کر دے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اے نبی آدم علیہ السلام نبیاں دا باپ صحابہ دا باپ ولیاں دا باپ اللہ اکبر اللہ آدم علیہ السلام رو رو کے دعاواں کر دینے اللہ میرے گناہاں نو معاف کر دے حضرت نوح علیہ السلام
السلام 950 سال تبلیغ کرنے والا اللہ دا پیغمبر پھر بھی رو کے دعا کر دے رب اغفر لی ولی والدیا ولی من دخل بیتیا مؤمنا وللمؤمنین والمؤمنات 950 سال عبادت کرن دے بعد نبی نو پھر بھی رب کو معافی مانگ دے اسی نماز بھی نہیں پڑھ دے اسی زکاة بھی نہیں دین دے اللہ دے سامنے سجدہ بھی نہیں کر دے پھر بھی معافیاں نہیں مانگ دے ابراہیم علیہ السلام جن دے بارے اللہ فرماندے نے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا ابراہیم میرا یار ہے ابراہیم وفادار ہے ابراہیم نبی دعا کر رہے نے ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب اور مسلمانوں حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نال 40 دن کوہ طور تے گلاں کرن والا نبی ہے اللہ دا لاڈلا نبی ہے اللہ دا پیارا نبی ہے وکلم اللہ موسیٰ تکلیما تے رب دے سامنے رو رو کے دعاواں پیا کر دے ربی اغفر لی ولی اخی ربی اغفر لی اللہ منو بھی معاف کرتے میرے پرانو اسی اپنے آستے نہیں مانگ دے تو پرا آستے کی منگنا ہے کیوں جی وہ جڑا اپنے آستے معافی نہیں مانگ دا وہ اپنے پتر آستے ماں آستے پیو آستے پہن آستے پرا آستے منگے گا موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے تے جان دیاری کہہ کے گئے ہارون دھیان کریں قوم پٹھے پاسے نہ لگ جائے ہارون علیہ السلام نبی موسیٰ دی پائی نے تے وقت دے نبی نے قوم بچھڑے دی پوجا کرن لگ پئی آئے حضرت موسیٰ نے ویکھیا تے غصے نال نبی ہارون دی داڑھی پھڑ لئی نبی ہارون دی داڑھی نکتے دی بات کچھ لوگ بکواس کر دے نے نا کہ حضرت علی تے حضرت معاویہ دی جنگ ہوئی ہے دوواں چو ایک حق تے وے تے ایک غلط ہے کہیں دے نے نا ویکھو جی جدو لڑائی ہوندی ہے دوواں چو ایک غلط ہوندہ ہے ایک نہیں بعض اوقات انج بھی ہوندہ ہے کہ دو میں حق تے ہوندے نے اچھی بولو دو میں جنہوں اللہ نے زبان دیتی ہے نبی دے 11 واسطے بولیو دو میں نہیں بولے دو میں پھر بولو دو میں حق تے ہوندے نے ایتھے موسیٰ بھی حق تے وے تے ہارون بھی وقت نبی ہے حضرت علی تے حضرت فاطمہ دی لڑائی ہو پئی کی کہو گے فاطمہ دی غلطی ہے علی دی غلطی ہے فاطمہ بھی حق تے وے تے علی بھی علی پاک دی تے حضرت معاویہ دی جڑی جنگ ہوئی ہے امی عائشہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے مخالف حضرت معاویہ دے نال موڈا جوڑ کے کھلوتیاں نے کی کہو گے ماں غلط ہے اچھی بولو غیرت مند پتر کو مطالبہ ہے عائشہ غلط ہے پھر اپنی زبانہ بند رکھو جنہوں اپنا ابا نہیں لبدا وہ جنگ سفین چھیڑ دے جنگ جمل چھیڑ دے اپنے گھراں چاہتیاں تے مارو زناکاری دے اڈے شراب خوری دے اڈے جوے دے اڈے جتنے حرام کم نے تسی کر دے ہو تے پونک دے صحابہ تے ہو پونک دے جنہ دے ایمان دی گواہی دینا اچھی بولے ہو سارے غیرت نہ سجا چوکے بولو کون جننے بھی ٹی وی دے اداکار کنجر بیٹھے نے سارے رافضی اینڈ تے کی لگتا ہے سید کی لگتا ہے سید اوے نبی دا رشتے دار بھی ہوئے پٹھا کام کرے تے رب سید رہن دیندہ اتنے ننگے منہ آن دیئے ننگے منہ ناچ دیئے لوکاں نو خوش کر دیئے چکلا چلان دیئے سید ہاں لعنت تیری زندگی دے تینوں پتہ نہیں سید کون نے آل نبی اولاد علی خدا دی قسم جی میں میرا نبی ساری کائنات چو پا کے میرے نبی دا خاندان بھی
غیرت مند بندہ بولے خاندان بھی. اے کتے بلے ننگے سر لے کے پاؤں دے پھر دے نے سید اے جی سونا بڑا ہے. اے تانوں پتہ ہے ابو لہب نو ابو لہب کیوں کہندے سن؟ لالیاں پخدیاں سن گجر دے ہیں لالیاں. جے سونا ہوندیاں سید بندا تے ابو لہب اے جی سیاںا بڑا ہے. جے سیاںا ہوندا سید بندا تے ابو الحکم مکے دے فیصلے کرن والا ابو جہل اے جی نو اللہ نے پتراں دی فوج دیتی ہے. مکے دا مشرک تے 10 پتر نے. کنے 10 پتر مریا تے پتر لاش چکن واسطے بھی تیار. سید ہوئے جڑا اللہ تے اللہ دے رسول دا خادم تے نوکر ہے. ٹھیک ہے میں جنوں کچھ نہیں لبدا میں سید ہاں. اے سارے سید پاکستان چاہے نے. اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو نبی دے کرانے دی عزت کرن دی توفیق عطا. جڑی کنجری عورت بدکارا فحشا زناکار ٹی وی تے نچ دیئے اپنے آپ نو سید زادی کہیں دیئے وہ پھانسی دی حقدار ہے کہ نہیں؟ سجا چوکے ہر غیرت مند مسلمان بولے ہے کہ نہیں؟ میں سید ہاں 11 مہینے کنجر خانہ تے رمضان چ سید ہاں. نبی رو رہے نے نبی موسیٰ کہہ رہے ہیں رب اغفر لی ولی اخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین. گل دور چلی جائے گی. آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو نبی سلیمان جنہوں اللہ نے ایسی حکومت دیتی سی کہ اس تو بعد کسی نبی نو بھی انج دی حکومت نہیں ملی. وہ بھی رو رو کہہ رہے ہیں رب اغفر لی وہب لی ملکا لا ينبغی لأحد من بعدی انکا انت الوہاب واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات. اللہ دے نبی رو رو کے دعا کر دیں استغفر اللہ ربی من کل ذنب واتوب. کیڑا کیڑا اللہ دے گھر چ وعدہ کردا ہے میرے سمیت کہ میں انشاءاللہ آج تو 100 بری گھٹ تو گھٹ استغفار کریا کراں. ہاتھ چکو پورا ہے کرو گے انشاءاللہ. اللہ جنہ ہاتھ چکیا وعدہ کیتا ہے عمل دی توفیق عطا. اللہ دے نبی ہر نماز تو بعد استغفر اللہ نماز دے وچ استغفر اللہ اور سید الاستغفار. اللہ نے زندہ رکھیا اگلے جمعے میں تو انہوں استغفار دساں گا جڑے جڑے استغفار کرنا رہے ہیں. آج تو شروع کر دیو درود ابراہیمی اول آخر درود ابراہیمی تے 100 بری استغفر اللہ پھر درود ابراہیمی اول آخر تے 100 بری 1000 مرتبہ پڑھنا ہے. کنی دفعہ 1000. اللہ دی قسم ایک ہفتے دے وچ تبدیلی نہ آوے تے اگلے جمعہ پڑھنا آئیو میرا گریبان پھاڑ لے ہو. میں ممبر تے کھلو کے کہہ رہے ہیں جمعہ پڑھنا آئیو نیت نہ پڑھ لے ہووے اہل توحید. اگر تبدیلی نہ آوے تے میرا گریبان پھاڑ لے. اللہ دا وعدہ جھوٹا ہو سکدا تے اے نہیں کہنا بھی رمضان آندا پیا ہے. رمضان کوئی پتہ نہیں کہ اثر بھی پڑھنی ہے کہ نہیں. قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ اسلام آباد تلاوت کرن گئے نے. ہجے بچیاں دا نکاح کرنا ہے شادیاں کرنیاں نے کی سوچے ہے. کراچیوں فون آیا قاری صاحب تلاوت ہے تہاڈی ظہر تو بعد اسلام آباد فجر تو بعد کیتی ہے تے تیاری کر کے دوستاں دے نال ایئرپورٹ تے پہنچے نے تے اللہ نے موت نصیب فرما دیتی ہے جی. جامعہ سلفیہ دی تاریخ دا جنازہ آج انشاءاللہ جمعہ تو بعد اسی غیبانہ نماز جنازہ پڑھاں گے. اللہ تینوں تیری عزت دا واسطہ تینوں تیری بزرگی دا واسطہ تینوں تیرے چہرے دے نور دا واسطہ
قاری صاحب نو جنت الفردوس اندر ابئی بن قعب دا ساتھ نصیب فرما، اللہ نبی دے یاراں دی خادمی نصیب فرما، ساری زندگی قرآن پڑھ دے رہے پڑھان دے رہے، اللہ تینوں تیری غیرت دا واسطہ قاری صاحب دیاں تمام کمیاں خطائیاں دور کر کے اللہ قبر نو تحت نگاہ وسعت عطا فرما، اللہ سانو استغفار کرن دی توفیق عطا فرما، جو بیان کیتا ہے پہلے مینوں پھر آپ احباب نو میریاں ماواں بہناں نو عمل دی توفیق دے دے، اللہ موت تو پہلے توبہ دی توفیق عطا فرما، وآخر دعوانا الحمدللہ۔